مسلمان جڑا حضور دی سنت تے حضور دے طریقے تے موجود ہے حضور دے دین نال کھڑیا رہی پروں آ کے گل کرنے والی تو پھر دنیا دا کوئی آ جائے سانو کوئی بار نہیں ہوتا. بڑا سچی گل ہے. اے خبردار اج تو بعد کوئی لبیک دے نعرے دے بارے بھوکے اے نعرہ نہ تہاڈے پیو دا نہ میرے پیو دا نعرہ رسول اللہ دا. یہ دین نہ میرے پیو دا نہ کسی دا یہ رسول اللہ دا دین ہے نہ کسی فقیر دا نہ پیر دا دین ہے. بس سیدھی جی گل ہے کہ حضور دے دین دی گل کر رہے ہیں تے میدان لا رہا تو پھر گل بڑی کھل کے ہوئے گی. پھر میں توڑ پہنچا کے آواں گا اتنی گل جدو میدان چاہے تو اتنے جناب امام زین العابدین نو کڑیاں لگیاں اتنے تو امام حسین نے سجے سر دیتا. یہ حق دی راہ ہے. اتنے تسی ٹکران آئے ہو ایک پاسے حضور دے دین دے نعرے بج رہے ہون ایک پاسے تاجدار ختم نبوت دے نعرے بج رہے ہون ایک پاسے اللہ کہہ رہے ہو وہ آئے گا شیطان بنے گا نیا پاکستان تے قوم دیاں دیاں نچ رہی ہون تے میں تانوں پوچھا نہیں یہ کیویں ہو سکدا. یہ تو نہیں ہو سکتا نا. یہ ساری گلاں ہون گیاں اس نو بغاوت سمجھو لکھ واری سمجھو. ایک تہاڈی جناب گھر اسی تے گل ہی حق دی کرنی. امام حسین نے حق دی گل میں پہلے کہندا سا گفتگو ہے ساری کہ سیاست بھی کرنا جانتے ہیں تے دین بچانا بھی جانتے ہیں تے دین تے کھلونا بھی جانتے ہیں تے جناب دین دا پرچم اٹھانا بھی جانتے ہیں. لہذا ذاتیات ہوتے نہیں آنا. جب ذاتیات ہوتے آؤ گے تو پھر اے وہ گل کر کے لے آواں گے. میں پڑھتا سا کہ تلوار کے قبضے میں جب ہم کلائی دیں گے. اگلا فیصلہ میں نہیں پڑھ سکتا کیونکہ تھوڑے اجداد ہیں سارے اجداد ہیں. یہ ایسی گلا نہیں کرتے سارے راہ ویکھتے منہ رہ گئے ہو. پھر ہوئے تک نہیں تھوڑے کو گھروں باہر نہیں نکل سکتے. منہ چھپانا چاہیے تمہیں ناموس رسالت تے ختم نبوت تے حضور کی ذات تے ایڑیاں ایڑیاں بڑیاں گلاں ہو گئیاں تے تھوڑے کان تے کدی چوں نہیں لیں گی تے پیر صاحب دی پیسے پوچھن تے پیر آ جا گیا تے میں کہا سارے پیر استاد تے قربان جتے میرے آقا مولا دی سواریاں کر رہی ہیں. بس اللہ تعالیٰ تانوں تے مینوں حضور دی محبت عطا فرمائے اور اسی طرح دلیری دے نال حضور دا پرچم بلند کرنے دی توفیق عطا فرمائے.